نبی پاک علیہ السلام فرما دینے جدو کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت دی اندر تے جہنمی جہنم دی اندر اے پوری توجہ نال گل سنیا جدر آؤ اللہ اکبر مینو یقین ہے اس حدیث تو بعد تو اللہ پاک کی رحمت مکمل یقین آئے گا اللہ اکبر اللہ پاک فرمان گے جنتی جنت دی اندر تے جہنمی جہنم دی اندر ایک بندہ ہے جہنم دی اندر بڑا روندہ پیا ہے اونچی اونچی چیخاں پیا مار دے رولا پیا پاند ہے اللہ پاک فرمان گے ہاں بھئی تینوں کی مسئلہ ہے آندھا اللہ سونیا جہنم دی آگ نے مینو جناب کھا لیا ہے بڑی سخت آگے برداشت نہیں ہوندی پئی اللہ پاک دی رحمت جوش اندر آئے گی فرمان گے ہاں دس کی جانا ہے کی جانا ہے کی جانا ہے مفسرین فرمان دینے کچھ کہیں دینے آخری جنتی بندہ ہوئے گا آکھے گا اللہ سونیا جہنم دی آگ بڑی تیز ہے میں تیرے اگے سوال کرنا وا اللہ تو چک لے تے جہنم دے کنارے تے بٹھا دے تیرا کی کچھ جان لگائے اللہ تیری تے رحمت بڑی وسیع ہے اللہ پاک فرمان گے میں تینوں بٹھانا وا لیکن گل سن دوبارہ کوئی گل نہیں کرنی دوبارہ سوال نہیں کرنا اللہ سونیا پکا وعدہ ہو گیا ہن میں نہیں کہاں گا اللہ کنارے تے آ گیا ہے ایتھے جدوں بیٹھا نا تے جناب تھوڑی دیر چپ رہے گا جنی دیر اللہ دی رحمت ہے نا جنی دیر اللہ پاک جان گے چپ رہے گا پھر کہے گا سامنے ایک درخت نظر آئے گا ان دی مٹھی مٹھی چھان نظر آئے گی آکھے گا اللہ سونیا یا ربی یا ربی یا ربی اللہ فرمان گے ہاں بھی ہون کی بنے آئے اللہ سونیا میں تیری بارگاہ دے اندر سوال کرنا اے تو اٹھا کے اور ٹھنڈی چھان تھلے بٹھا دے اللہ فرمان گے کوئی گل نہیں میرے بندے اللہ اکبر لیکن وعدہ کر دوبارہ کوئی سوال نہیں کریں گا اوتھے بٹھا دیتا گیا حتیٰ کہ پھر دوسرے درخت تھلے جائے گا تیسرے تھلے جائے گا تے چل دیاں جنت دا کنارہ نظر آ جائے گا جنت نظر آ جائے گی جنت محل نظر آ جان گے اللہ اکبر بار بار وعدہ کردہ پیا ہے بار بار وعدہ توڑدہ پیا ہے ہن تسی اندازہ لگاؤنا اللہ پاک نو تے سارا کچھ پتا ہے اللہ پاک دی رحمت دی انداز تے چیک کرنا اللہ تے چاندے ہی نہیں کوئی بندہ جہنم اندر چلا جائے اللہ پاک دی انداز تے چیک کرنا اللہ پاک دا پیار تے چیک کرنا اللہ اکبر یا ربی یا ربی یا ربی ہاں میرے بندے ہن کی جانا ہے اللہ سونیا ایڈی دوروں آ گیا وہاں تے تیری رحمت بڑی وسیع ہے انج کرنا مینوں جنت دے کنارے تے گیڑ تے بٹھا دے اللہ فرمان گے تو تے وعدہ کیتا سی اللہ ہن کوئی نہیں وعدہ کردا جنت دے گیڑ تے آ گیا تے ویندا پیا جنت دے اندر نظر پئی نا تے آج میں مسجد قباء چاپا بیٹھے اللہ سانو ایویں جنت وچ بھی اکٹھیاں کر ہیں ویندا پیا اوتھے جڑے بیٹھے نے سارے جنتی تے ویک کے حیران ہوندا پیا ہے ریا نہ گیا جنت سامنے ہوئے تے دس کی مندر ہوئے گا مینوں دسنا کیویں ریا جائے گا آکھے گا اللہ سنیا یا ربی حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے صحیح البخاری وچ اندی الفاظ لکھے نے اللہ پاک مسکرا پین گے پوری کائنات دا رب مسکرا پے گا نبی پاک جدو یہ حدیث سنا رہے سننا تے ایتھے آ کے نبی پاک مسکران لگ پے صحابہ کہندے نے سونیا کیوں مسکرا رہے ہو فرمایا میں نہیں مسکراندا میرا اللہ بھی مسکرا پے گا میرا اللہ بھی خوش ہو جائے گا میرے اللہ دی رحمت بھی جوش اندر آ جائے گی ہاں میرے بندے اللہ سونیا تو چاہنا ہی میں کی چاہنا وا اللہ تینوں پتہ ہی ہے تیرا بندہ کی چاہندا ہے میں تیڈا گناہگاراں جنت وچ جان دے قابل کوئی نہیں پر تیری رحمت بڑی وسیع ہے اللہ پاک دی گردہ کرے گا اللہ سونیا جنت وچ داخلہ دے جنت وچ آ جائے گا
ہن گل سنیا جدر آؤ اللہ پاک دی رحمت تو نہ امید نہ ہویا کر اللہ پاک دی رحمت بڑی وسیع ہے اللہ پاک دے بڑے بڑے انو معاف کرن والا ہے جنت میں جا گیا ہے یہ حدیث الفاظ نے اللہ تے نبی دی زبان چو جویں نکلیا میں تانوں بیان کیتا اللہ پاک فرماندے نے جنت دی اندر نبی پاک فرماندے نے آ گیا اوتھے جگہ ہی نہیں پئی لبدی اللہ فل رش ہویا پیا ہے اے تے اللہ پاک دا انداز ہے اللہ پاک چاہتے پتہ نہیں کنی کو جگہ بنا دے اللہ ویندا پیا ہے اللہ جی ایتھے آتے کیاواں پر ایتھے تے جگہ ہے ہی کوئی نہیں اللہ پاک دی رحمت جوش اندر آئے گی اللہ پاک فرمان گے میرے بندے جویں دنیا تے زمین سی مشرق بھی مغرب بھی شمال بھی سمندر بھی ہوا جناب پوری جتھے جتھے دنیا تے جناب زمین سی نا اگر اون دے مطابق تینوں 10 گنا دے دیاں تے کی تیرا خیال ہے نبی پاک فرماندے نے جدو اللہ پاک کے گل کرن گے تے بندہ ٹائی مار کے رون لگ پے گا اللہ سونیا تو تے پوری کائنات دا رب تے میں تیرا بندہ اللہ میرے نال مذاق پہ کر دیو اللہ فرمان گے نہیں نہیں میرے بندے میں مذاق نہیں کردا میں مذاق نہیں کردا اللہ پاک فرمان گے میرے بندے ہے تے تو گناہگار ہے تے تو تھیاکار پر میری رحمت بڑی وسیع ہے جویں دنیا تے زمین سی میں 10 گنا تینوں زمین اللہ جنت دے اندر بھی تیرے نام کر چھڈیے جنت دے اندر بھی تینوں دے چھڈیے ہن ویکھو نا کی پلدا پیا سبق اس حدیث ہو کی پتہ پیا لگدا ہے ویر جی اللہ معاف کرن تے آوے تے بے حسابی ہوئی معاف کر دے اس واسطے اللہ پاک دی رحمت تے یقین رکھ